أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وكأي من آية في السماوات والأرض يمرون عليها وهم عنها معرضون. صدق اللہ العظیم. ساری حمداں ثناواں کبریائیاں بڑھائیاں تسبیحات تہلیلات تمجیدات اس خالق و مالک اور اس رازق واسطے جو سب دا مشکل کشا سب دا حاجت روا سب دیاں بگڑیاں بنانے والا ایک اللہ. درود و سلام ان گنت لا تعداد بے شمار امام الانبیاء خطیب الانبیاء آمنہ دلال اور پیکر حسن و جمال ساری کائنات دے سردار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر دے. صاحبوں ساتھیوں عزیزوں اور میری محترمات ماؤں بہنوں اور میری بیٹیوں، میں آج اس عظیم شان خطبہ جمعۃ المبارک دے اندر تواڈے سامنے تواڈے حکم دے مطابق جو مسئلہ بیان کرنا چاہنا وہ ہے معجزات مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم. معجزہ کہندے نے عاجز وچوں ہیں، یعنی جس بات اتے جس کام اتے بندے دی عقل عاجز آ جائے جواب دے جائے عقل تسلیم کرن واسطے تیار نہ ہوئے اکھاں بھی نہ منن دل بھی نہ مننے اور بندے دی سوچ بھی نہ مننے پر او کم اونجی ہو جائے انہوں آندے نے معجزہ. اے کم جنہوں معجزہ آندے نے نبی واسطے خاص ہے. یہ آواز ذرا تھوڑا جا تیز کرو. نبی واسطے خاص ہے. ایک ہوندا معجزہ ایک ہوندا کرامت. معجزہ نبی واسطے خاص ہے اور کرامت جیڑی ہے جنوں کرامت آندے نے او ولی واسطے خاص ہے. یعنی کوئی ایسا کام جیڑا کسے اللہ دے ولی تو یعنی رونما ہوئے انہوں آندے نے کرامت. اور جیڑا کسے نبی تو ظاہر ہوئے انہوں آندے نے معجزہ. میں جو نبی پاک علیہ السلام دے اونا کماں دا ذکر کراں گا جڑے معجزے بنے نے اور نبی پاک علیہ السلام تو ثابت نے. چونکہ اسٹیج اہل حدیث دی اسٹیج ہے، میں کوئی بھی ایسی بات نہیں کراں گا جدا تعلق اللہ دے قرآن تے نبی پاک دے فرمان نال نہ ہوگے. کرامت دے
تے موجزے دے میدان جا کے بندیاں نے بڑیاں بڑیاں گپاں چھڈیاں نے، پر بھائیو گل وہی سچی ہے جیڑی اللہ دے قرآن وچ اور نبی مصطفیٰ علیہ السلام دے فرمان دے وچ ہے۔ اللہ پاک نے اس دنیا جہان دے اندر 1,24,000 کم و بیش انبیاء نو مبعوث فرمایا۔ کوئی نبی کسے زبان وچ، کوئی نبی کسے لینگویج وچ، کوئی نبی کسے نسل وچ، کوئی نبی کسے قبیلے وچ، جویں دے لوگ سن انہاں دے وچوں ہی اللہ پاک نبی نو مبعوث فرماندا۔ کچھ لوگ اس دور دے ایسے ہوندے جدوں نبی دعوت توحید دیندا، نبی دی ڈیوٹی کی ہے؟ اللہ دے توحید دی دعوت دینا۔ نبی رب دی توحید دی دعوت دیندا، او فوراً من کے لبیک کہہ کے نبی تے ایمان لے آندے۔ او بڑے گھٹ لوگ، کچھ انج دے اجڈ لوگ، کچھ انج دے جاہل لوگ، کچھ میانہ روی اختیار کرنے والے لوگ، جیڑے اجڈ قسم دے او نبیاں دے دعوت سن کے، تبلیغ سن کے، نبیاں دے معجزات ویکھ کے تے مسلمان ہو جاندے، ایمان لے آندے۔ تیسرے درجے دے او لوگ سن جیڑے جاہل، نبیاں دعوت دیتی انہاں نہ منی، نبیاں واز کیتا انہاں نہ منیا، نبیاں نے معجزے وکھائے انہاں گیا اے تے ہے ہی او جادوگر جویں دے ساڈے ایتھے جادوگر ہے۔ پھر مزے دی گل ہے ہر دور اندر جیڑی چیز دا شہرا عام ہوندا، اللہ اونج دا ہی معجزہ اس نبی نو اونج دا ہی معجزہ عطا فرما دیندا۔ میں ایک جگہ تے پڑھ رہا تھا، عیسیٰ علیہ السلام دے دور وچ حکیم بڑے سن، علاج بڑے بڑے چوٹی دے کردے سن۔ اللہ نے نبی عیسیٰ نو مبعوث فرمایا تے معجزے بھی انج دے عطا فرمائے۔ کی کیتا؟ ایک علاج سی اے بیماری پھل بیری، کوئی حکیم کوئی ڈاکٹر اے دا علاج نہیں سی کردا، پر میں سنے اج کل بھی عیسیٰ علیہ السلام نو اللہ نے معجزہ دیتا، اللہ پھر نبینا بندہ جدیاں اکھاں ضائع ہو جاندیاں کوئی او دا علاج نہیں سی کردا، اللہ نے عیسیٰ نبی نو معجزے عطا فرمائے، انج کر کے پھل بہری جنوں ہوندی او دے جسم اتے ہاتھ پھیر دے رب شفاواں عطا فرما دیندے۔ اکھاں تو انا بندہ او دیاں اکھاں تے عیسیٰ نبی ہاتھ پھیر دے رب شفا دے دیندے۔ اللہ اور عیسیٰ نبی کسے قبر تے جا کے مردے کول کھلو کے آندے قوم باذن اللہ دے حکم نال اٹھ پو، عیسیٰ نبی دے کہن تے رب دے حکم نال بندہ اٹھ بھی پیندا۔ مطلب ہے سی اس دور دے لوگاں واسطے رب نے چیلنج بنا دیتا کہ میرا نبی عیسیٰ جیڑا کم کردا تسی جم کے بھی کر سکدے۔ منن والیاں نے منیا، کلمہ پڑھ لیا، مسلمان ہو گئے
تے جنہ نہ منیا جڈ نے انہاں نے پھر بھی انہاں کے جادوگر اساطیر الاولی پہلیاں کسے کہانیاں دسدا پھردا ہے۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ اگے چلو، میرے تواڈے پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم، اس تو پہلا موسیٰ علیہ السلام دا دور، ادو جادوگر بڑے ہوندے سن۔ موسیٰ علیہ السلام دے سوٹے وچ رب نے معجزہ بنا دیتا۔ پتہ جے نا، میں ایتھے ہی پوندا رہیا تے میرا اصل موضوع رہ جانا ہے، میں اگے چلنا۔ میرے تواڈے پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا دور آیا، جویں 1,24,000 پیغمبر ایک پاسے سارے مل کے بھی میرے نبی دی شان دا مقابلہ انجی 1,24,000 کم و بیش نبیاں دے ساریاں دے معجزے ملا کے بھی میرے نبی دے معجزیاں دا بھی مقابلہ کر سکدے نہیں کر سکدے۔ میرے نبی دا دور آیا، آقا مکے اندر تشریف لے آئے، نبوت دا اعلان کیتا۔ اللہ اللہ اللہ، رب دے پاک پیغمبر نے مکے دے بازاراں اندر، مکے دیاں گلیاں دے اندر، چوکاں تے چرستیاں دے اندر، بیت اللہ دے اندر آقا نے اعلان کیتا۔ آقا فرماندے نے یا ایھا الناس، یا ایھا الناس قولوا لا الہ الا اللہ تفلحون۔ ادھروں ایک آن والا آیا، ایدہ نام ہے ابو بکر صدیق، کہو رضی اللہ تعالی عنہ۔ میرے نبی دیاں آوازاں سنیاں تے آگے میرے نبی دی اگے بہ گئے۔ ادھر میرے پیغمبر دا قول ویکھیا، آقا دا کردار ویکھیا، آقا دی چال ویکھی، میرے نبی دا مکھڑا ویکھیا، اور میرے نبی دیاں دعوتاں سنیاں تے نال ہی آندا سونیا مینوں پڑھا لو، اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ ورسولہ۔ ابو بکر نے نبی دی پہلی دعوت تے کوئی معجزہ نہیں منگیا، دلیل نہیں منگی، سب تو پہلا نبی دی دعوت تے ابو بکر نے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے۔ دوجے پاسے اجڈ بھی آئے، جاہل بھی آئے، اور جنہاں نے میرے نبی دی دعوت اتے، میرے نبی دے معجزات ویکھ کے، نبی دی تبلیغ سن کے جنہاں کلمہ پڑھ لیا، او سابقون الاولون وچوں ہو گئے، تے جنہاں نے انکار کر دیتا اور جنہاں مان لیا او ابو بکر ہو گئے، جنہاں انکار کر دیتا ابو جہل بن گئے۔ او کی بن گئے؟ ابو جہل بن گئے۔ اللہ اللہ۔ پھر میرے نبی نے اللہ اللہ اللہ، بھائیو معجزہ، پھر سنو معجزہ کنوں آندے نے؟ جس کام نو ویکھ کے بندے دی عقل عاجز آ جائے، لیکن پھر سنو، لیکن او جڑا کم ظاہر پیا ہوندا ہے او کدے تو ہوندا پیا؟ کدے تو؟ نہیں میرے نال نہیں ٹردے پہ تسی لگدا ہے، او کدے تو ظاہر ہویا ہے؟ اللہ دے نبی کولوں۔ کدے تو؟ معجزہ نبی دا ہوندا ہے، نبی تو ظاہر ہو رہا ہے، لہذا اہل ایمان نو کی چاہیے؟ معجزہ سن کے، معجزہ ویکھ کے، معجزہ کنا نال سن کے پہلا کام یہ کرنا ہے، انہوں برحق جاننا ہے۔ کی کرنا ہے؟ پاویں کسے دی عقل مننے تے پاویں نہ مننے، یقین رکھنا ہے چونکہ گل نبی پاک دی ہے تے یہ کی ہے؟ سچی ہے، گل سچی ہے۔ نمبر 2، جدو معجزے دی گل ہے، چونکہ میں معجزات دسنے نے، جدو معجزے دی گل ہوئے عقل نہیں مندی، سوچ نہ مننے، چونکہ نبی تو ظاہر ہویا ہے،
मनना ही मनना है, मनना ही मनना है, इनकार इनकार नहीं करना। नंबर 3, जदों मौजज़े दी बात सुननी है ओदे विच तवीलां नहीं करनियां, तवीलां नहीं करनियां। मेरे नबी ने खाना अगे रखिया ते कुछ पढ़िया भी। देखो जी, नबी पाक खाना अगे रख के पढ़ते सन, अज असी अगे रख के पढ़ लीए तो फिर की है? ओए आपने पढ़िया सी ते आप दा मौजज़ा सी ते खाना वध गया सी। तू रख के पढ़ना तवील करके ते खाना वधदा नहीं, होर घट जांदा है। तवील करनी भाई, तवील करनी नहीं। और आखिरी गल वे, मौजज़ा सुन के ओदे विच घाटा वाधा भी करना। एवें कोलों नहीं पैदल खबरां छड्डणियां। मैं एक बंदा ना मेरे बड़े ध्यान नाल, मेरा दोस्त बड़ा याद ते बेली, आंदा कारी जी एक तुहानूं पीर उन्हां दी गल ना दसां। मैं क्या दसदे सही, करामतां नूं मनदे हो? मैं क्या क्यों नहीं मनदा? करामतां नूं भी मनना ते नबियां दे मौजज़ियां नूं भी मनना। आखन लगा पीर अब्दुल कादर जिलानी 11वीं वाली सरकार नूं जानदे हो? मैं क्या हो जानना। लो जी, उन्हें स्टोरी सुनाई एडी लम्मी, अला हादल कियास वो एक ही भी सी लुब लबाब। मेरा मजमून का टाइम थोड़ा है ते गल लम्मी करनी है। आखन लगा इजराइल आया, पूरी कश्ती विच बह के जंज पई जांदी सी। उस महीने 11वीं शरीफ नहीं पकाई गई उस माई कोलों, मुंडा टकाण वास्ते लैके जा रही सी ते कश्ती विच बैठी सारी जंज बिमा ओदे मुंडे दे। वो सारी कश्ती, कारी साहब कश्ती पूरी डोब छड़ी। अल्लाह अल्लाह अल्लाह। फिर दसा, अहे माई दौड़ती दौड़ती आई ते आके आंदी है, पीर साहब बजुर्गो ये की होया? अहे तेनू लगदा 11वीं पकानी याद? किसी नूं गल भैड़ी ते नहीं भी लगदी भाई, गल हकीकत दसदा जे जिवें हकीकत है। हाँ, आखन लगी बाबा जी ये की कीता जे? आखन लगे लगदा तू किले भुल गई है। परेशान हो होने ही कर लेने हाँ। इजराइल सारियां दी जान जेड़ी सी झोले च पा के लैके जांदे हन पे। पहले समान, दूजे समान, तीजे समान, चौथे समान ते अपड़िया सी इजराइल ते बाबे ने मारी छूट पिछों हत्ता के मगर जाके जी छराट मारी ते बाबे राणा सारियां जाना खोल के फिर आजाद कर छड़िया। आंदा कारी जी आखिया करो लै 11वीं वाले दा नां ते डुबी हुई। सुनी जे ना गल, ते मैं अज फिर तुहानूं दोबारा ताज़ा करा छड़ी। गल दसना चाहना, नबी दी वलायत बरहक है और नबी दी करामत भी, वली दी करामत भी बरहक है, नबी दी नबूवत भी बरहक है और नबी दा मौजज़ा भी। ऐ सुन के विच घाटा वाधा कोलू नहीं लाना कि इंज ती उंजे। जेड़ा लायक है ओदी सुन लो गल, मेरे नबी ने की आखिया जे। अल्लाह दे नबी अलैहिस्सलाम फरमांदे ने, जेड़ा बंदा मेरे बारे उंज दी गल कर देवे, नबी पाक अलैहिस्सलाम फरमांदे ने, जड़ी मैं नहीं आखी, जड़ा मैं नहीं कम करके विखाया, जड़ा मैं नहीं कीता, ते लोकां नूं आंदा फिर नबी पाक इंज कीता सी, नबी पाक ने इंज कीता सी। ए गल नबी पाक दी है। अल्लाह दे नबी फरमांदे ने, फलियत बव्वा मक़अदहु मिनन नार। ओ बंदा समझ ले उन्हें अपना ठिकाना, अपनी बैठक आप ही जहन्नम दे अंदर बना लई। जेड़ी गल मैं नहीं आखी उन्हें अपने कोलों मेरे खाते पा दी, मेरे नाम ला दी। अल्लाह दे नबी अलैहिस्सलाम फरमांदे ने, उस बंदे ने अपने खाते आप ही जहन्नम नो पा लिया, आप ही जहन्नम दा दरवाजा लंघ गया। लोगों मैं दसना ये चाहना, मेरे तुहाडे पैगंबर दे मौजूदात मैं एक
مقام تے پڑھیا ہے سارے انبیاء دے معجزات ایک پاس ہے کلے میرے پیغمبر دے معجزات ایک پاس ہے اور سارے نبیاں دے معجزات مل گئے میرے پیغمبر دے معجزات دا مقابلہ نہیں کر دے کچھ محدثین کرام میں میرے تواڈے پیغمبر دے معجزات نو اکٹھیاں کیتا ہے ایک روایت دے مطابق میرے پیغمبر دے معجزات 1000 دے قریب نے ایک روایت دے مطابق میں پڑھیا ہے میرے تواڈے پیغمبر دے معجزات 1500 دے قریب نے اللہ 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 اور لوگوں میں دے کہنا ہونا اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دا وجود ہی معجزہ ہے اللہ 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 کتے میرے پیغمبر دے ہتھاں دا معجزہ کتے میرے پیغمبر دیاں اکھاں دا معجزہ کتے میرے پیغمبر دے سنن دا معجزہ کتے میرے پیغمبر دے لواب دا معجزہ کتے میرے پیغمبر دے سوچن دا معجزہ کتے میرے پیغمبر دے قرآن دا معجزہ کتے میرے پیغمبر دے معراج دا معجزہ کتے میرے پیغمبر دا پچھلی رات نو اٹھ گئے تہجد نفلان در نفل پڑھن دا معجزہ اور لوگوں کتے میرے پیغمبر دے کھان دا معجزہ کتے میرے پیغمبر دے پین دا معجزہ کتے پیغمبر نے معجزات اپنے صحابہ دے وکھائے کتے میرے پیغمبر دے معجزات پتھراں دے ذریعے ظاہر ہوئے کتے میرے پیغمبر دے معجزات درختاں دے ذریعے حاضر ہوئے کتے میرے پیغمبر دے معجزات پہاڑاں دے ذریعے ظاہر ہوئے اور لوگوں کتے میرے پیغمبر دے معجزات اللہ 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 بیت اللہ دے اندر ظاہر ہوئے کتے پیغمبر دے معجزات قریشیاں دے اندر ظاہر ہوئے کتے پیغمبر دے معجزے مکیاں دے اندر ظاہر ہوئے کتے مدینے دے اندر ظاہر ہوئے کتے پیغمبر تے نازل ہون والی کتاب قرآن دی شکل دے اندر پیغمبر دے معجزات ظاہر ہوئے بلکہ میں تے کہنا ہونا اور نبی دی نازل ہون والی پہلیاں کتاباں بھی نازل ہوئیاں منظم من اللہ نے تورات بھی منظم من اللہ ہے انجیل بھی منظم من اللہ ہے اللہ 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 داؤد نبی تے نازل ہون والی کتاب بھی منظم بھی اللہ ہے پر قرآن مجید بھی منظم من اللہ ہے اللہ دی طرفوں نازل ہوئی ہے پر نبی دے اتے معجزہ بن کے نازل ہوئی ہے ایک قرآن او قرآن ہے اے قرآن او قرآن ہے اس قرآن دے ذریعے نال رکال کعبہ دے خدا دی قسم ہے جنہاں نوں نیداں تھپان والیاں پائی ہے اسی قرآن دے ذریعے دے نال اللہ اللہ جانور کھڑے ہو گئے نے اسی قرآن دی کشت دے نال مشرکین مکہ معاہد بن گئے نے اسی قرآن دی معاہدی وجہ نال اللہ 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 جاہل بندے پڑھ کے اللہ اللہ پڑھے لکھے بن گئے نے اور اسی قرآن دی وجہ نال ایک بندہ نبی دا دشمن اللہ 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 قرآن سندا ہے قرآن سندا ہے میرے پیغمبر دا پروانہ بن جاندا ہے اور یہی قرآن و قرآن ہے جدی محبت دی اندر اللہ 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 جدو میرے پیغمبر تے قرآن نازل ہو رہا ہے آقا فرماندے نے یا ایھا الناس قولوا لا الہ الا اللہ تفلحون او ایمان والیو ایمان لے آؤ او لوگو رب دتے او دے رسول اتے او دے قرآن اتے ایمان لے آؤ تے آکھن لگے کدے میرا نبی قرآن سناندا ہے کدے میرا نبی بیت اللہ چ قرآن سناندا ہے کدے میرا نبی نماز چ قرآن اچھی سنا رہا ہے طرح طرح نال قرآن انہاں تک پہنچا رہا ہے آکھن لگے اے تے قصے کہانیاں دی کتاب ہے کی ہے کدی ہے انج دیاں کتاباں تے اگے بڑیاں نے کوئی نویں گل اے اللہ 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 نے قرآن وچی میرے نبی دی زبان تو اے قرآن جدو نازل فرمایا تے چیلنج دے دیتا حالاں عربی سن عربی بڑے دھیان نال جانن والے سن سکھن والے سن اللہ فرماندے نے میرے پیارے پیغمبر حضرت محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम कुल्ला इल्लम निजतमातिल इंसो वल जिन्नो अला अय्यातु बिमिस्लि हादल कुरान ला यातु न बिमिस्लि वलौ कान बादुहुम लिबादिन ज़हीरा। ए मेरे सोने नबिया जेड़े तेनों आंदे ने किस्सा कहानी दी किताब है, जेड़े तेनों आंदे ने पहले लोकां दियां किस्से ते कहानियां ने, ए मेरे सोने नबिया इन्हां बदबख्तां नूं कह दिओ और सारे जिन भी आ जाओ, सारे इंसान भी आ जाओ, सारे जिन भी आ जाओ, सारे इंसान भी आ जाओ, सारे इकट्ठे हो जाओ, एक दूसरे की मदद भी कर लो और ऐसा कुरान जैसा कुरान बना के लाओ। अल्लाह फरमाते ने सोनिया साडी तरफों चैलेंज ए मोजज़ा कुरान कोई बना के लिया सकदा। और पहले पारे च अल्लाह पाक ने फरमाया सोनिया इन बदबख्तां नूं इंज भी कह दिओ इन कुल तुम अल्ले मेरे सोने पैगंबर व इन कुल तुम फी रईबिम मिम्मा नज़्ज़लना अला अब्दीना फतू बिसूरतिम मिन मिस्लिही वदू शुहदाकुम ए मेरे सोने नबिया इन्हां कह दिओ अगर कुरान ते तुसी शक करदे हो, कुरान ते तुसी शक करदे हो, अल्लाह फरमांदे ने जो असां अपने बंदे ते नाज़िल फरमाया है मोजज़ा बना के इहदे अंदर तुसी शक करदे हो फातू बिसूरति मिन मिस्ली एक सूरत दी तरह दी बना के ले आओ, एक सूरत दे तरह दी बना के ले आओ। अल्लाह फरमांदे ने अपने गवावां नूं ले आओ, वड्डियां नूं ही ले आओ, छोटियां नूं ही ले आओ, अल्लाह दे अलावा सारे ज़ाहिरी बातनी छुपे हुए मरे हुए जिउंदे हुए सारे ले आओ। अल्लाह फरमांदे ने सारे रल के भी तुसी इस नाज़िल होने वाले कुरान दी तरह एक सूरत भी बना के नहीं पेश कर सकते। और एक जगह ते अल्लाह फरमाते ने सोनिया फ़इल्लम तफ़अलू वलन तफ़अलू सोनिया ये कदे भी नहीं हो कर सकते, कदे भी बना सकते, कदे भी नहीं बना सकते। इंज अल्लाह ने चैलेंज नाल गल कीती है और लोगो नबी दे कुरान नूं भी अल्लाह ने चैलेंज कर दिता है इंज दा कुरान भी तुसी बना सकते ते जिवें दा मेरा नबी है इंज दा नबी भी कोई लिया सकते ना कुरान लिया सकते हो ना मेरे नबी जैसा कोई पेश कर सकते हो ना उहदे हुसन दा मुकाबला ना उहदी गुफ्तार दा मुकाबला ना उहदी चाल दा मुकाबला ना उहदी इबादत दा मुकाबला और किसी मैदान दे अंदर भी तुसी ओहदा मुकाबला कर सकते मुकाबला कर सकते। मैनू याद आया इस कुरान दे मोजज़ा तो याद आया अल्लाह दे पाक पैगंबर हजरत मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा एक सहाबी है ना है हजरत तुफैल दोस्त कबीले नाले दा तल्लक है। एक दिन घरों निकले ते मां नूं आंदे ने अम्मा जी मक्के जाना है ते मेरा जी करदा मैं तवाफ करके आवां मक्के दा। अल्लाह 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 ते मां दी पुत्रा मक्के जा जरूर जम जम के जा तवाफ भी करी पर पुत्रा मैं सुननी भी वाह महीनों तो कि मक्के विच आया एक ओदा नाम है मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह अल्लाह पुत्रा जेड़ा भी ओदे सामने जांदा ही ना जुबान तो कुछ पढ़दा ही है बस इंज दा जादू वो पढ़दा है इंज दा कलाम पढ़दा है ओ जिदे ते पढ़दा है ओदा ही होके रह जाता है। पुत्रा तेरी बड़ी जरूरत है तू कला कला पुत्र है ये ना होवे कि ओदा ही ना बन के रह जाई मक्के विच ही जा जरूर पर ओदी गल सुनी। आंदे ने मैं निकलिया अपनी बस्ती चों चाचे बाबे ताए मिलन किधर चलना तुफैल ते आखन लगे जनाबे तुफैल फरमांदे ने
او چاچے اتایو میں مکے اندر جانا پیا انج میں طواف کرنے واسطے جانا پیا تے سارے دے سارے آمدے نے اے توفیل ضرور جا پر محمد دی اڑے نہ چل جائیں محمد دی اڑے نہ چڑھ جائیں اللہ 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 صحابی توفیل رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں چل دیاں مکے آیا بیت اللہ دا طواف پہ کرنا ایک دن بھی بیت اللہ دا طواف کیتا دوسرے دن بھی بیت اللہ دا طواف پہ کرنا فرماندے نے ایک دن صبح دا ٹائم دی میں طواف پہ کرنا وا بیت اللہ دے اندر طواف پہ کرنا وا کردیاں کون ایک کونے دے اندر اللہ دے پاک پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم میرے اگے ایک جگہ تے کھڑے ہوئے نے اللہ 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 میں نبی دیاں زلفاں ویکھیاں فرماندے نے مینوں نبی دیاں زلفاں انیاں پیاریاں لگیاں میں انج کر کے اگے پیچھے اگے ہویا اللہ دے رسول دے چہرے دیاں زیارتاں فرمائیاں فرماندے نے چہرہ ویکھیا بس میں انج دا کھبا واں انج دا کھبا اللہ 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 آندے نے میں بڑے کنا دے پردے پاپو کے رکھے سن کپڑے تن کے روئیاں رکھ کے کہ مودہ کلام نہ سن لما جویں ماں نے آگے ازی کدی انجی نہ ہو جائے فرماندے نے میں نبی دے چہرے دیاں زیارتاں کیتیاں تے محسوس انج ہوندا دی جویں اے کوئی اپنی زبان تو کچھ پڑھ بھی رہا ہے آندے نے میں اچانک ہی نہ اپنے کناں نو کھولیا تے سنیا میرے نبی اس موقع تے سورت مزمل دی تلاوت پہ کر دے سن رب دا گھر بیت اللہ کیوں جی بیت اللہ رب دا گھر ہے تے میرا محبوب اوتھے قرآن پڑھدا ہوئے گا اور کیڑی لے ہوئے گی اللہ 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 جناب طفیل دوسی فرماتے نے اللہ دے نبی کہہ رہے سن بسم اللہ الرحمن الرحیم یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیکا قولا ثقیلا ان ناشئۃ اللیل ہی اشد وطئا واقوم قیلا فرماتے نے میرے نبی دی زبان اقدس چوں ایک کلام جدوں میرے کناں دی اندر پہ آئے آندے نے جدوں میرے کناں دی اندر پہ آئے ادھر میرا پیغمبر سورت مزمل دی آیتاں پڑھدا پیا اوے ایک ایک آیت کی دی جناب طفیل فرماندے نے میرے واسطے ہدایت دا سر چشمہ بن کے آیتاں آ رہی ہیں سن اللہ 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 جناب طفیل فرماندے نے نبی دی زبانوں یہی کلام سنیا تے رہ نہیں میں سکیا اللہ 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 یہی طفیل دوسی مختصر دسنا چاہنا آمدے نے قرآن ہی سنیا نبی دی زمانوں تے رہ نہیں سکیا تے پردے کی نے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ 1400 سال گزر گئے نے اس قرآن نو نازل ہویا 1400 سال بیت چکے نے نبی تے قرآن نازل ہویا اور کعبہ دے خدا دی قسمیں ایسا معجزہ ہے جڑا قیامت دیاں دیواراں تک زندہ و تبندہ رہے گا اج بھی قرآن پڑھو تے لذت اوہی ہوندی ہے پھر ویکھو مزے دی گل ہے اخبار روز پڑھتے ہو نا تے سویرے بڑے دھیان نال کئی اخبار دے بڑے نشئی نے اج میں کئی چاہ دے بڑے نشئی نے کئی سگرٹاں دے بڑے نشئی نے تے سویرے اخبار پڑھتے رہنا
سویرے پڑھ لئیے تو شام نو بھی اخبار کوئی آکھے لو جی آپ ذرا مطالعہ کریں نا سٹ پر یہ سویرے جو پڑھ لئیے ہوں پھر اگے پہ لیا ہونا ہے مزے دی گل ہے قرآن ایک ایسا جادو اثر ہے ایسا موجودہ سویرے بھی پڑھنا دوپہر بھی پڑھنا پنجے نمازاں تو بعد ہر نماز تو بعد پڑھنا جویں دی لذت سویرے سی انجے دی لذت رات نو عشاء تو بعد بھی انجے دی ہے کیوں واللہ جی اے موجودہ ہے کسے نو جا کے غیر مسلم نو آکھو والا کہ جی ساڈے کول ایک کتاب ہے جڑی نبی تے نازل ہوئی ہے ایک باری بھی پڑھنے چس ہوندی ہے پھر پڑھنے ہور چس ہوندی ہے پھر پڑھنے ہور چس ہوندی ہے جنی باری زیادہ پڑھنے اسی شدائی ہو جانے ہاں انج دے فدائی ہو جانے ہاں تے او منن واسطے تیار تے مومن جڑا او دے کول انکار وہ پریکٹیکل روز کردا ہے جے میرے نبی دا معجزہ اے جے معجزہ اللہ سانو اے دیتے پریکٹیکل کرن دی توفیق دے دے تے ساڈے چ کئی انج بھی نہیں آندے چھڈو پراں جی اتے مولویاں دا کام ہے قرآن پڑھنا اسپارے پڑھنے مولویاں دا کام ہے سویرے بچے نو آندے نا میں تے نہیں پڑھیا جا تو جا کے پڑھ لے ہیں حال اے دے بھائی اے دے بغیر گزارا او اے دے بغیر گزارا آ تھوڑا جا اور اگے چلا میرے نبی دا معجزہ سبحان اللہ اللہ دے پاک پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم اللہ پاک نے مکی دور دے اندر اللہ معراج کرائی ہے بیت قرآن دے اندر پڑھ کے آیا حدیث دے اوراق پھول کے آیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام ایک دن اپنے صحابہ دے اندر بیٹھے نے فرماندے نے اے میرے پیارے صحابہ گل سنیا جے دھیان نال اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے او میرے او ساتھیو چند ساتھی آلے مسلمان ہوئے نے تھوڑے جے نبی دے صحابہ نے اللہ دے نبی انہاں دے کول بیٹھے نے تے فرماندے نے او صحابیو میں رات مہانی دے گھر دے اندر تھا تے چن کی دو اون والے آئے نے انہاں نے مینوں اٹھایا ہے اللہ انج کر کے مختصر ہے ایک میرے سامنے جانور لے آندا گیا ہے او دے تے مینوں بٹھایا گیا ہے بڑا لمبے قد والا جانور ہے سفید کلر دا جانور ہے فرماندے نہیں یہ تو چل پے ہاں اس گھروں میں نکلے ہاں اللہ جیوں ہی نکلے ہاں چل دیاں اوہی جانور تے چل دیاں اسی بیت المقدس اندر پہنچے ہاں صحابہ بڑے دھیان نال پہ گل حالے ابتدائے اسلام دی گل ہے پر انہاں صحابہ دے عقیدے ویکھ لو ایمان کڈے مضبوط نے کسے بھی انکار کیتا سونیا پھر کی ہویا اللہ دے نبی فرماندے نے میں بیت المقدس گیا تے صحابیو آقا فرماندے صحابی کہندے نے سونیا دی رفتار کنی سی فرمایا انج نظر چکی ہے نا جتھے نظر جا کے ٹک دیئے اتھے او دی پہلی پلانگ ہوندی سی انی تیز سی اچھا سونیا پھر کی ہویا آقا فرماندے نے بیت المقدس دے باہر ایک قلعے نال سواری بنی گئی اندر گیا 2 رکعتاں نماز پڑھائی اوتھے میں انبیاء نو ملیا اللہ حاضل گیا پھر اتھوں نکلیا پھر سواری تے سوار ہویا آسمانی سفر شروع ہو گیا پہلے آسمان تے پہنچے اجازتاں لیاں گئیاں اندر گئے ایک نبی نال ملاقاتاں ہوئیاں دوسرے آسمان تے پہنچیا تیسرے آسمان تے پہنچیا ایک اور نبی نال ملاقاتاں ہوئیاں چوتھے تے پہنچیا پنجویں تے پہنچیا چھٹے تے ستویں تے پہنچیا حتیٰ کہ سدرۃ المنتہا تک پہنچیا میرے اللہ نے مینوں جنت دی سیر کرائی دوزخ دی سیر کرائی میں اتھوں واپس آیا جتھوں نکل کے گیا سا حالاں کنڈی ہلدی سی پئی جتھوں گیا کیوں جی گل منن چ آندی جے آندے نے آندی ہے ہائے صحابہ آندے نے سونیا پھر کی ہویا اللہ دے نبی فرماندے نے جدوں واپس آیا کنڈی
हालां हिल रही सी। इन्ना लंबा चौड़ा सफर है। और पहले आसमान तो लैके दूजे आसमान तक, जमीन तो लैके आसमाने दुनिया तक मैं एक जगह ते पढ़िया 500 साल की मसाफत का सफर है। दूजे आसमान तो तीसरे आसमान तक 500 साल, फिर 500 साल, फिर 500 साल। मेरे नबी पे आते ने, मैं फिर वापस आया। इन्ना को टाइम लग्या कि कुंडी हिल रही सी। हुण दिमाग मनदा, कुछ आखणगे नहीं नहीं उरे रूह गया सी। क्यों जी? कई मौलवियां दा दिमाग खराब होया, आंदे नहीं नहीं मेरा आज दा सफर जिहड़ा रूहानी सफर सी, सिर्फ नबी पाक दा रूह गया सी। जिवें ख्वाब विच नहीं, रात नूं भाई खलील सुत्तिया बंदा सवेरे उठदा ते घर वालियां नूं आंदा जी कमाल हो गई जी, अज ते बड़ा मजा रहा रात है। की होया? मैं बैतुल्ला च गया, तवाफ किया, साई सफा मरवा की, ते बाहर निकलिया ते टिंड करांदा ही सा पिया, ते ओहो हो जाग आ गई। इंजी गल है ना। ते ओ की आंदे ने तुसीं ते इत्थे सुत्ते हो, तुसीं आंदे मैं बैतुल्ला च गया सा। यानी उन्होंने आख्या कि नबी पाक रूहानी तौर ते ये सफर किया ते तां गल मन्नी जा सकती है। कुरान आंदा जे, कुरान सुनो, कुरान ने की आख्या है। कुरान आंदा 15वां पारा जिथों शुरू होंदा है। अल्लाह फरमांदे ने सुबहान अल्लज़ी असरा बेअब्दिही अल्लाह फरमांदे ने सुबहान अल्लज़ी असरा बेअब्दिही लैलम मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक़सा अल्लज़ी बारकना हौलहु लिनुरियहु मिन आयातिना इन्नहु हुवस समीउल बसीर। अल्लाह पे आमदे ने ओ लोगो पाक जे ओ ज़ात, सुबहान अल्लाह दी, पाक ओ ज़ात, अल्लाह जी ओ केड़ी ज़ात है। अल्लाह फरमांदे ने असरा बेअब्दिही, जिन्हें सैर कराई है अपने बंदे नू। जे सिर्फ रूह होवे ते फिर लफ्ज़े अबद बंदा बोलना। अल्लाह दे ने मैं जिस्म भी नबी दा खड़िया है, रूह भी खड़ी है ते जिस्म भी सने जोड़े अपने नबी नू खड़िया है। अल्लाह फरमांदे ने किथे लैके गया ते किन्नी देर च गया वे? फरमाया लैलो मिनल मस्जिदिल हराम, रातों रात दे कुछ हिस्से दे अंदर मस्जिद हराम तो लैके मस्जिद अक्सा तक, उथों अगे मैं सिदरतुल मुंतहा तक, जन्नत ते दोज़ख दे अंदर सारियां सैरां करा के अपने बंदे नू वापस पहुंचाया है। ए अर्शां वाले रब्बा, बंदे दी वस दा रोग नहीं। अल्लाह ने ओ सुन लो, जे मैं अर्शां वाला रब कराना चाहां ते मेरे तू कोई दूर भी मैं शुरू च दसिया कि मोजदे दे विच ताकत रब दी हुंदी है ते हथ नबी दा हुंदा। ताकत रब दी है, करान वाला कौन है? जेड़ा तेरा शऊर ना मन्ने, सोच ना मन्ने, लेकिन काम उंजदा हो जाए ते ओनू आंदे ने मौजदा। ताकत रब दी है। अल्लाह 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 जी ये काम क्यों अपने नबियां तो करवांदे हो? क्यों जी? किते मूसा दे छोटे नू सप बना के विखांदे हो पे, किते मूसा दे हाथ नू इंज करके सूरज तरह चमका के विखांदे हो पे, किते अपने नबी ईसा दा हाथ फुल बहरी वाले दे उत्ते ला के उन्होंने दुरुस्त पे करवांदे हो, किते अन्ने दे अखां दे उत्ते हाथ फरवा के ओदी अखां नू दुरुस्त पे करदे हो। अल्लाह ये क्यों करवांदे हो? अल्लाह फरमांदे ने मैं नशर व शात तौहीद वास्ते, अपनी तौहीद दी दावत वास्ते, अपने नबियां दी ज़बानां तो हत्थां तो अपने नबियां दे कोलों एक काम करवाए ने ताकि एदे जरिए नाल तौहीद दा काम आम हो जाए। आम अज वेंदे नहीं भाई खलील कईयां नूं दावत बाहर देंदे ने, हैं भाई अनसर दावत, यार आई साड़ी मसीते जुमा पढ़ी, अज कारी इरफान जुमा पढ़ाना, की मतलब है? रौनक हो जाए, साथी रल जान,
چند ساڈی مسجد دی رونقاں لگ جان تے سانوں دعوت دا ثواب مل جائے گا، انہاں نوں جمعہ پڑھن دا ثواب مل جائے گا۔ مطلب یہ سی کہ نبیاں دے ہتھاں تو اللہ نے معجزات دا ظہور فرمایا تاکہ اس جہان دے اندر میرے بندے توحید نوں سمجھن والے بن جان تے توحیدی ہو جان۔ سبحان اللہ سبحان اللہ۔ آؤ اگے چلیے، میرے پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی، ایک صحابی نے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، صحابی ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ماں میری مشرکائے تے میں نبی دا پروانہ۔ بھائی بڑی گل نہیں، اللہ پتر نو سمجھ دے چھڑے تے ماں نو، کیوں جی نہیں، کوئی بڑی بات نہیں۔ اللہ اللہ ایک پاسے ابراہیم نبی ہے، نبی اللہ دا برگزیدہ نبی ہے، دوجے پاسے باپ رب دا دشمن ہے، رب دی مرضی ہے۔ ایک پاسے بیٹا کہان ہے نوح نبی دا، اور باپ اللہ دا، ادھر باپ مشرک ہے ادھر بیٹا مشرک ہے، رب دی مرضی ہے۔ ابو ہریرہ فرماندے نے اللہ دیاں مرضیاں اللہ نے مینوں توفیقاں دتیاں، میں نبی دے صحابیاں چ شامل ہو گیا، کلمہ پڑھ لیا، مسلمان ہو گیا۔ اللہ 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 اللہ۔ گھر دی چار دیواری دی اندر ماں بڑی پریشان ہوئی، وے ابو ہریرہ برادری اندروں وکھرا ہی کم کیتا ہی، نواں ہی کم کیتا ہی، عجیب ہی کم کر کے وفایا ہی۔ جناب ابو ہریرہ فرماندے نے ایک دن میں گھر دی چار دیواری دے اندر ہاں، ماں نے میرے پیغمبر نو مندہ بولیا، قضا و قضا کس طرح دیاں گلاں گندیاں گلاں کیتیاں، میرے نبی دیاں گستاخیاں کیتیاں۔ ابو ہریرہ فرماندے نے میں دل دی اندر سوچن لگا، اے عرشاں والے اور ربا، ایک پاسے ماں میں ایک پاسے محمد ہے، اللہ تیرے نبی محمد دا شان بھی آلہ، اس میری ماں دا شان بھی آلہ۔ اللہ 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 اللہ۔ صحابی ابو ہریرہ فرماندے نے میں اپنے جذبات تے کنٹرول کردا کردا گھر دی چار دیواری چوں نکلیا، چلدا چلدا نبی دی خدمت دی اقدس اندر حاضر ہو گیا۔ کدے لاچاری دی عالم دی اندر، پریشانی دی عالم دی اندر ابو ہریرہ ادھر گھومدے نے، کدھر ادھر گھومدے نے، کدی ابو ہریرہ ادھر چلدے نے۔ میرے آقا فرماندے نے اے ابو ہریرہ مالک کی ہویا کیوں پریشان نظر آندا ہے؟ اے جے میرا پیغمبر جڑا اپنے صحابہ نو سمجھدا، پیغمبر اپنے صحابہ دی نفسیات نو جان لیندا، او پیارے ابو ہریرہ کی گل ہے کیوں پریشان نظر آنا ہے؟ ابو ہریرہ فرماندے نے سونیا ماں مشرک ہے تے میں تہاڈا پروانہ بن چکیا ہاں۔ اللہ دے سونیا نبیا اج ایک عجیب ہی واقعہ پیش آیا ہے۔ ہاں ہاں ابو ہریرہ کی واقعہ پیش آیا ہے۔ اللہ دے پاک پیغمبر جی میری ماں نے تانوں مندہ بولیا ہے، برے الفاظ نال بولیا ہے، اللہ دے نبی برداشت نہیں ہویا، وقت گزاری کرنے واسطے میں باہر نکل آیا۔ میرے آقا فرماندے نے ابو ہریرہ پریشان نہ ہو، اگر تیری ماں نے مندہ بولیا ہے، برا بولیا ہے، اللہ اللہ اللہ، میں محمد تیری ماں واسطے اپنے رب کولوں دعا کر دینا ہوں، میں دعا کر دینا اللہ اللہ اللہ۔ اللہ دے سونے نبی جناب ابو ہریرہ فرماندے نے ادھر میں سونے نبی دے سامنے درخواست رکھی ہے، اپلیکیشن رکھی ہے، اے ویکھ میرے نبی دا معجزہ ہی معجزہ۔ صحابی ابو ہریرہ فرماندے نے اللہ دے نبی نے گورے گورے ہاتھ چک لینے تے نال فرماندے نے اللہم اہدی امہ ابی ہریرہ، اللہم مہد امہ ابی ہریرہ، اے میرے اللہ اے میرا صحابی تیرا بندہ پریشانی، اے عرش والے ربا اپنی رحمت نالے دی امی نو ہدایت نصیب فرما دے۔ کیوں جی تے کی خیال ہے تہاڈا بھی یقین ہے یہ؟ کیوں جی بابے رانا مسیتے دعا کیتی تے گھر جاندیاں نو بندہ مسلمان ہویا ہے، کی خیال ہے؟ گل جین تسلیم کر لگیا تھوڑا جہا
سوچدا ہے پر ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرا عقیدہ اے سی اللہ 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 میں کوئی معجزہ نبی دا اج تک پوچھیا ہی نہیں نہ نبی کولوں کوئی دلیلاں منگیاں نے جناب ابو ہریرہ فرماندے نے ادھر میرے نبی نے ہاتھ چکے نے میرا عقیدہ بن گیا بھی کہ نبی دے چکے ہوئے ہاتھ کدے خالی واپس آندے آندے نے میں گھر ٹر پیا گھر گیا دروازہ کھٹکھٹایا تے آندے نے ایک واری بھی کھٹکایا دوجی واری کھٹکایا تے بڑا نرم جہا لہجہ ٹلے ٹلے لفظ وے پترا وے ابو ہریرہ ذرا ٹھہر جا پترا میں غسل پئی کرنی ہاں جناب ابو ہریرہ فرماندے نے میں ذرا ٹھہر گیا اللہ اللہ ماں نے دروازہ کھولیا نا تے کھول دے آندی ہے بے ابو ہریرہ اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدًا عبدہ و رسولہ ابو ہریرہ فرماندے نے میں امی نو لے کے نبی دی خدمت اندر حاضر ہویا نبی دے دربار دی اندر آ گئے نبی دے در اندر آ کے ماں نے انجے نعرہ توحید لگایا سونیا تواڈیاں مخالفتاں کرتی رہیاں پتر تواڈی عدالت دی اندر آیا پتر تواڈے قدماں دی اندر بیٹھے ہے تے ماں بیٹھن تے مجبور ہو گئی ہے او میرے برادر اے ہی میرے نبی دا معجزہ ادھر میرا نبی ہاتھ چکے اللہ میرے نبی دے ہتھاں دی لاج رکھدا ہے ادھر میرا پیغمبر اپنا لعاب کڈ گئے کسے چیز اندر پا دے اللہ میرے نبی دے لعاب دیاں اللہ اللہ لاجاں رکھدا ہے ادھر میرا پیغمبر قبل از وقت کوئی گل کہہ دے اللہ اس گل نو پوری کر دیندا ہے او یہی دا نام معجزہ ہی اللہ تینوں مینوں عمل دی سمجھ کے اللہ یقین کرن دی ایمان لے آن دی اللہ توفیق نصیب فرمائے آخر دعوانا ان الحمدللہ